بہت شکریہ۔ سب توں پہلے پنجابی رنگ دا پنجابی چینل اے، ایہدے سی ای او مدثر صاحب، شکریہ کہ تسی میری آواز پبلک تک پہنچاؤ گے۔ میں عوام اگے اپیل کرنا کہ ساڈا چوتھا مسلسل احتجاج چل رہیا اے۔ سر، میرا سوال اینا اے کہ تسی اپنے بل جیہڑا جمع کراندے او، اوہ ڈی سی دے گھر جے بجلی بلدی اے، اوہدے بچہ جیہڑا عیاشیاں کردا اے، ڈی سی جیہڑا اے سی سارا دن بہندا اے، اوہدا بل تسی کیوں دیوو؟ جیہڑا کمشنر اے سی یوز کردا اے، اوہدا بل تسی کیوں دیوو؟ جیہڑا سی او گیپکو بجلی استعمال کردا اے، اوہدا بل میرا عام شہری کیوں دیوے؟ جیہڑا وزیر اعظم پاکستان یا صدر پاکستان یا بیوروکریٹ مفت بجلی لیندے نیں، اوہدا بل میرے پاکستان دی عام عوام کیوں دیوے؟ میں بھرپور احتجاج کر رہیا، مسلسل میں جنگ لڑ رہیا، صرف تہاڈے لئی لڑ رہیا۔ خدا دے واسطے کل 11 ستمبر صبح 11 بجے گیپکو آفس دے باہر پہنچو اور اپنے بل جلا کے احتجاج ریکارڈ کرواؤ کہ ساڈے کول پیسے کوئی نئیں۔ اسی جیہڑے جگہ ٹیکس اے، جیہڑا جگہ ٹیکس لگا بلاں چ، ٹیکس اسی نئیں ادا کراں گے۔ خدا دے واسطے جاگو، باہر نکلو، نسیم صادق دا، عام لوک پارٹی دا ساتھ دیو۔ پاکستان زندہ باد۔